اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي واجعل لي وزيرا من أهلي رب زدني علما رب زدني علما رب زدني فهما رب زدني أملا. فأعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم. والذين يؤمنون بالغيب ويقيمون الصلاة ومما رزقناهم ينفقون والذين يؤمنون بما أنزل إليك وما أنزل من قبلك وبالآخرة هم يوقنون أولئك على هدى من ربهم وأولئك هم المفلحون. فیضان محمد کی تصویر صحابہ ہے، فیضان محمد کی
تصویر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے فیضان محمد کی قرآن کلام اللہ ہے شان محمد کی اور شان محمد کی تفسیر صحابہ ہے اللہ کی شریعت کی تعبیر صحابہ ہے گر کفر سے بچنا ہے اصحاب سے جڑ جاؤ ظلمات کے طوفان میں ظلمات کے طوفان میں تنویر صحابہ ہے فیضان محمد کی تصویر صحابہ ہے اللہ کی شریعت کی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات واسطے جو پوری کائنات داتا و دستگیر علا کل شیء قدیر فعال لما یرید نحن اقرب الیہ من حبل الورید بعدہ انگنت بے شمار درود و سلام آقا دو جہان سید الاولین والآخرین امام الانبیاء خطیب الانبیاء امامنا فی الدنیا امامنا فی الجنہ پیر طریقت رہبر شریعت اعلی حضرت عظیم برکت جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دی صاحب و عزیز ساتھیوں اللہ رب رحمان دا بڑا ہی شکر اور احسان ہے جس خالق و مالک نے اس پرفتن دور دے اندر مینوں تینوں اپنے گھر اندر جمع ہون دی توفیق عطا فرمائی میں دعا گو ہاں اللہ رب العزت میرا تساں احباب دا مل بیٹھنا اپنی بارگاہ دی اندر قبول و منظور فرما کے اللہ ساڈی نجات دا ذریعہ بنائے جو کچھ میں احباب دے سامنے بیان کرا میری دعا ہے اللہ میرے سمیت سنو سارے انو تا زندگی اس کو سبق حاصل کر کے اللہ عمل کرنے دی توفیق عطا فرمائے حضرات اللہ خالق کائنات دی کلام پاک جو جس مقام نو میں احباب دے سامنے تلاوت کی جائے اس کے اندر اللہ رب العزت نے اپنے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دے یارم دا ذکر فرمایا ہے آج دا عنوان صحابہ کرام دی شان تے قرآن دی زبان او بیان کرے گی اللہ رب العزت نے اپنی کلام پاک دی اندر جو صحابہ کرام دے اوصاف جو انہاں دے متعلق صفات نو بیان کی تھے غور کرنا ذرا توجہ کرنا اللہ رب العزت نے جس طرح اپنے آخری نبی نو شان عظمت اور فضیلت ایسی عطا فرمائی کہ پچھلے حضرت آدم علیہ السلام تو لے کر کے حضرت عیسیٰ علیہ السلام تک جتنے نبی پیغمبر رسول گزرے نے اور سارے مل کے جویں امام الانبیاء دی عظمت اور شان دا مقابلہ نہیں ہو سکتا ایویں انہاں ساریاں نبیاں دے حواری اور انہاں دے صحابی انہاں دے ساتھی پاک پیغمبر علیہ السلام دے اصحاب اور ساتھیاں جیسا کردار ادا کر سکتے نہیں اللہ رب العزت نے ایسے ساتھی میرے پاک پیغمبر علیہ السلام نو عطا فرمائے نے ذرا غور کرنا میں اللہ رب العزت دا قرآن تیرے سامنے پڑھے ہے سورہ البقرہ ہے اللہ رب العزت فرماندے نے الذین یؤمنون بالغیب
فرمایا انہاں دی پہلی صفت اللہ فرماندے نے غیب تے ایمان لے کر کے آئے میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے مکے دے اندر جدو کلمہ توحید اعلان کیتا ہے او حبل پہ ہے اور لات پہ ہے اور منات پہ ہے اور دیوزہ پہ ہے دیگر سارے جڑے نانے معبودان باطلہ 360 مکے دے اندر بنا کے رکھے نے میرے پاک پیغمبر علیہ السلام جس رستے جو گزر دینے سامنے کوئی نہ کوئی انہاں دا معبود ٹنگے ہے تے جناب انہوں فٹ کیتا ہے لوگوں دے سامنے سروا سجود نے لوگوں دے سامنے منت منوتیاں تے دعاواں دل تجاواں پہ کر دینے ان حالات دے اندر پاک پیغمبر علیہ السلام نے ایک ایسا خدا ایک ایسا الہ ایک ایسی عبادت دے لائق ذات جیڑی کسے نے ویکھی کوئی نہیں او دی طرف میرے پاک پیغمبر نے لوگانو دعوت دیتی ہے پیغام دیتے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے قولوا لا الہ الا اللہ اے مکے والے لا الہ الا اللہ پڑھ لو دے اندر ہی کامیابیاں جے مکے والے کہن لگے اسی اسام دیکھے خدا نو کیویں من لئیے جڑا نظر ہی کوئی نہیں آندا اللہ اکبر ایو ہی فرق اللہ نے پاک پیغمبر دے یاراں دے اندر بیان کیتا فرمایا الذین یؤمنون بالغیب اے ایمان بھی لے کے آئے نے تے بن دیکھی چیز دے ایمان لے کر کے آئے نے اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا کہ اللہ فرمان دے ایمان لے کر کے آئے نے وَيُقِيمُونَ الصَّلَاةَ نماز ادا کر دینے نماز پڑھنے والے فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ جو کچھ اللہ نے انہوں دیتے او دے وچوں دے رستے اندر خرچ کرنے والے نے اللہ اکبر اللہ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نے اللہ دے رستے اندر خرچ کرن دیا مثالاں قائم کر دیا نے اللہ اکبر اللہ غور کر سونیا توجہ کرنا کون یاد آئے حضرت عثمان رضی اللہ تعالی یاد آئے میرے پاک پیغمبر دا دیوانے مدینے دی اندر قید پہ جاندے انہاں دا قافلہ ملک شام تو غلہ لے کر کے آ رہے ہیں تے مدینے دے صداگرانوں پتہ چلے عثمان بڑا مال لے کر کے آیا ہے کیوں نہ ہووے بارو باری عثمان نال سودا تے کر لئیے مدینے لے آکے مہنگے داموں فروخت کرانگے تے بڑا نفع کما لانگے اللہ اکبر حضرت عثمان رضی اللہ تعالیٰ کو لائے نے آکے کہنے لگے عثمان ایک گناہ نفع لے لے حضرت عثمان فرماندے نے مینوں ایک ایسے تاجر نال میری ملاقات ہوئی ہے جڑا مینوں اے دے نالوں بھی زیادہ نفع دیندے کہندے نے 2 گنا نفع لے لے فرمایا اے دے نالوں بھی زیادہ دے رہے کہندے نے 3 گنا نفع دین لی تیار فرمایا اے دے نالوں بھی زیادہ نفع دین واسطے تیار اے لگے عثمان پھر کر لے سودا او دے نال ساڑھے بسوں گل بارے حضرت عثمان رضی اللہ تعالی نے اپنے غلے بے لدے ہوئے اونٹ مدینے دے بازاراں اندر لے آکے کھڑے کر دیتے نے ایک منادی نو ندا کرن والے نو آڈر دین دینے جاؤ بلند ٹیلے پہ کھڑیاں ہو کے اعلان کر دے وہ جنو جنو جنہ جنہ غلہ چاہی دے عثمان دے غلے دے لدے ہوئے اٹھ مدینے دے بازاراں دے اندر کھڑے نے اپنی اپنی ضرورت دے مطابق لے جاؤ عثمان کسے کلوں ایک پائی بھی وصول نہیں کرے گا اللہ اکبر لائے تاجر مل کے آئے کہنے
لگے عثمان جس سوداگر نال سودا تو طے کیتا واقعی اسی تینوں اینا نفع نہیں دے سکدے۔ میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ جنہاں دی صفت اللہ نے قرآن وچ بیان کی تھی، فرمایا وَمِمَّا رَزَقْنَاهُمْ يُنْفِقُونَ، اللہ دے دیتے مال جو دے رستے اندر خرچ کرنے والے۔ اگے اللہ فرمان دینے والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ هم یوقنون۔ اللہ فرماندے نے سونیا جیڑا سی تیرے تے نازل کیتا ہے اس قرآن تے بھی ایمان رکھن والے نے، بما انزل الیک وما انزل من قبلک، جڑے تہاڈے تو پہلے اسی نازل فرمائے نے تورات و زبور انہاں تے بھی ایمان رکھ دے نے، وبالآخرۃ ہم یوقنون۔ سونیا تے آخرت بھی یقین رکھن والے، مر کے دوبارہ بھی اٹھنا اے نہیں آ جگ مٹھے اگلا کس ڈٹھے۔ اللہ خالق کائنات فرماندے نے سونیا محبوبہ اے نام دے صفتاں پائیاں جاندیاں نے، میں رب کی اعلان کر رہا ہوں۔ اللہ فرماندے نے اولئک علی ھدی من ربہم، اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ فرمایا اے لوگ اللہ دی طرفوں ہدایت والے نے اور اے لوگ ہی کامیاب نے۔ اللہ اکبر۔ اللہ میرے پاک پیغمبر دے صحابہ نو اللہ نے ہدایت والے قرار دیتے، میرے پاک پیغمبر دے صحابہ نو اللہ نے کامیاب بھی قرار دیتے۔ اللہ اکبر۔ غور کر سونیا توجہ کرنا، کامیابیاں ایویں نہیں مل گئیاں۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام نے اپنے صدر کاری روانہ فرمائے نے، میرے پاک پیغمبر نے عامر بن طفیل دی طرف، اللہ اکبر۔ عامر بن طفیل اپنی جناب اپنے دفتر دے اندر اپنی وزارت خانے دے اندر بیٹھا ہوئے ہے۔ اللہ اکبر۔ حضرت مرحان رضی اللہ تعالی میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی، اللہ اکبر دی عدالت اندر پہنچے نا، اللہ اکبر۔ اللہ نے کہا تو مینوں سجدہ نہیں کیتا، مینوں جھک کے سلام نہیں کیتا۔ حضرت حرام بن ملحان رضی اللہ تعالی فرماندے نے عامر بن طفیل اے گلاں تے سانو پاک پیغمبر نے دسیاں ہی کوئی نہیں، سانو تے کئیاں دے دروازیاں تو ہٹا کے ایک دے دروازے تے جھکان دا وال دسے ہے۔ جے تیرے سامنے سر جھکانا سی پھر ایک نو منن دی کا دی لوڑے۔ حضرت حرام بن ملحان رضی اللہ تعالی نے نی گل کی تھی نا، انہیں پچھے کھڑے ہوئے بندے نو اشارہ کی دے، انہیں حضرت حرام بن ملحان رضی اللہ تعالی دی کمر دے اندر نیزہ مارے ہے، نیزہ سینے دی طرفوں پار ہو جاندے۔ حضرت حرام بن ملحان رضی اللہ تعالی نے جو دوویں ہاتھ جوڑ لینے، سینے چو خون دا فوارہ نکل دا پہ ہے، انج خون اٹھا کر کے اپنے سر اندر داخل کر دینے، نال فرمان دینے فزت ورب الکعبہ، فزت ورب الکعبہ، میں نو رب کعبہ بھی قسمیں میں تے کامیاب ہو گیا ماں، میں تے کامیاب ہو گیا ماں۔ عامر بن طفیل حیران و ششدر رہ جاندے، یار نبی نے انہاں لوکاں نو کی ایو جیا سنگا چھڑے ہے، اے مر جان نو اپنی جان دے نو می کامیابی تصور پہ کر دینے۔
اللہ اکبر نے سپاہی بھیجے بیرے مؤنہ دے پاک پیغمبر علیہ السلام دے 70 قرآن دے کاری اللہ اکبر ایک ایک کر کے سارے انو شہید کر دیتا گیا ہے۔ اللہ اکبر غور کرو سونے مدینے دے اندر ادوں کیسا ماحول بنیا ہویا ہوئے گا۔ اللہ اکبر جدوں پورے مدینے وچوں 70 جنازے اٹھائے گئے ہوں گے، جدوں 70 سہاگناں دے سہاگ اجڑ گئے ہوں گے، جدوں 70 والدین دے جناب سہارے کھو لے گئے سن، جدوں 17 کران دے سربراہ اس دنیا تو چلے گئے تے بچے یتیم ہو گئے، میرے پاک پیغمبر دے صحابہ جان دے رہے سن تے نال کہندے سن بلغو انا قومنا بلغو انا قومنا۔ صحابہ کہندے نہیں اسی قرآن دی تلاوت کرن تو بعد سب نالوں زیادہ آشیر پڑھیا کر دے ساں، جیڑا بیرے مؤنہ تے شہید ہون والے انہاں کاریاں نے پڑھیا سی۔ فرمان دے بلغو انا قومنا، اے باد سبا ساڑی قوم نو ساڑا سنیا دے دیویں لقد لقینا ربنا لقد لقینا ربنا، اسی اپنی اللہ نال ملاقات کر لئیے کی حالتاں نے فرمان دے رضی اللہ وارضانا، اسی او دے تے راضیاں اور رب ساڑے تے راضی ہو گئے۔ اللہ اکبر سونے جنہاں نے سمداد نال اپنا سارا کچھ قربان کر دیتے ہیں، قرآن تائیں تے کہندہ اولائکا ہم المفلحون۔ اللہ اکبر غور کر سونے دوسرے نمبر تے اللہ دا قرآن میرے پاک پیغمبر دے صحابہ نو ہدایت دا مرکز کہہ رہے نے، ہدایت دی کسوٹی کہہ رہے، قرآن بولے فرمایا فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا فَإِنْ تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ وَهُوَ السمیع العلیم۔ اللہ خالق کائنات فرماندے نے ایمان لے آؤ، انج دا ایمان لے آؤ جی میں میرے پاک پیغمبر دے دیوانے ایمان لے کے آئے نے، جی میں ابو بکر ایمان لے آئے، جی میں میرا عمر ایمان لے کے آئے، اور جی میں عثمان ایمان لے آئے، جی میں حیدر و کرار ایمان لے کے آئے نے، جی میں عشرہ مبشرہ ایمان لے کے آئے نے، جی میں 313 بدر والے ایمان لے کے آئے نے، جی میں 1400 اصحاب اللہ اکبر حدیبیہ ایمان لے کے آئے نے، میرے پاک پیغمبر علیہ السلام دے یار پر میں ایسا ایمان لے آؤ میں تو انو ہدایت دے چھڑاں گا۔ کیوں؟ اے ہدایت یافتہ لوگ نے۔ اللہ اکبر غور کریوں سونے توجہ کرے تھے بس نہیں، اللہ خالق کائنات نے اپنی کلام پاک اندر اعلان فرمایا، اللہ فرماندے نے والسابقون الاولون من المہاجرین والانصار، فرمایا او پہلے ایمان لے اون اندر سبقت کرنے والے من المہاجرین والانصار، مہاجرین تے انصار، والذین اتبعوہم بِإِحْسَانٍ رضی اللہ عنہم رضی اللہ عنہم رضی اللہ
عنہم۔ اللہ دی قسم اتنا مزہ دیندی ہے بندہ صبح تو شام تک تلاوت کری جائے۔ صحابہ نو اللہ نے کیسی ڈگری دنیا تے دیتی ہے جڑی جنتیاں نو سب تو آخر تے جنت وچ ملے گی۔ غور کر ذرا توجہ کرو دو جنتیاں دی خوشی دا کی عالم ہوئے گا جدو اللہ کہے گا جاؤ جنتیو میں تو آڈے تے راضیاں، جاؤ میں تو آڈے تے راضیاں، ناراض نہیں ہوں گا۔ او دو خوشی دا مندر کی ہوئے گا؟ ایو ہی اللہ رب العزت نے میرے پاک پیغمبر دے یارانو دنیا تے جناب ڈگری دے چھڑی ہے۔ فرمایا رضی اللہ عنہم رضی اللہ عنہم ورضوا عنہ۔ اللہ فرماندے نے میں انہاں تے راضیاں اے میرے تے راضی نے۔ اللہ جی بس فرمایا نہیں وعد اللہ وعد لہم جنات تجری، میں انہاں واسطے ایک جنت تیار کیتی ہے جدے تھلے چل رہی نے تحتہا الانہار، جدے تھلے نہراں چل رہی نے۔ فرمایا خالدین فیہا، اے ہمیشہ ہمیشہ دی اندر رہیں گے۔ اللہ فرماندے نے ذالک الفوز العظیم، فرمایا بہت بڑی کامیابی ہے جڑی میں پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اکرام نو عطا فرمائی ہے۔ غور کرو سونے امیرہ توجہ کرنا ہے کون؟ میرے مصطفیٰ دے صحابہ نے۔ اللہ فرماندے نے کل ان کان آباؤکم و ابناؤکم و اخوانکم و ازواجکم و عشیرتکم و اموال اقترفتموها و تجارت تخشون کسادها و مساکن ترضونها احب الیکم من اللہ ورسولہ وجہاد فی سبیلہ فتربصوا حتی یاتی اللہ بامرہ۔ اللہ خالق کائنات فرماندے نے میرے مصطفیٰ دے او صحابہ نے جنہاں نے پتران دی پرواہ نہیں کی تھی، جنہاں نے اپنے ماں باپ دی پرواہ نہیں کی تھی۔ قربان جاواں میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی حضرت ابو بکر صدیق نے رضی اللہ تعالیٰ بیٹا کہندا ہے ابو جی بدر دے اندر تسی کئی واری میری تلوار دے نیچے آئے، میں تہانوں باپ سمجھ کے چھڑ دیندا رہا۔ میرے پاک پیغمبر فرماندے نے پترا جے تو ایک واری بھی میری تلوار دے تھلے آ جاندوں میں پتر سمجھ کے چھڑنا نہیں سی، نبی محمد دا دشمن سمجھ کے تیرا سر تن تو جدا کر دینا سی۔ کل ان کان آباؤکم و ابناؤکم، انہاں نے اپنے بیٹیاں دی پرواہ نہیں کی تھی، اپنے ماں باپ دی پرواہ نہیں کی تھی۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ فرماندے نے بیٹا اللہ اکبر ماں کارم در گئے نے تے ماں جناب تپے بیٹھی ہوئی ہے۔ حضرت سعد فرماندے نے اماں اٹھ کے چھاویں ہو جا، کھانا کھا لے پتر، میں کھانا بھی نہیں کھانا، میں تپے اٹھ کے چھانتے بھی نہیں جانا۔ ماں کی ہوئے میں نو پتا چلے تو نبی محمد دا کلمہ پڑھ چکا میں، او دا کلمہ چھڑ دے تے میں تپے اٹھ کے چھاویں آ جاواں گی، میں بھوک ہڑتال ختم کر کے کھانا بھی کھا لواں گی۔ حضرت سعد رضی اللہ تعالیٰ فرماندے نے اے سعد کے آسن مانی میری ہے اور تو 100 واری مر جاویں، اے 100 واری مڑ زندہ ہوویں، اور مینوں کلمہ ہی پڑھ دیا پاویں۔ اے
मेरे नबी दे सहाबा ने कुल इनकाना आबाउकुम मापे जांदे ने छड़ दिते ने वा अबनाउकुम औलादां जांदियां ने छड़ दित्तियां ने वा अज़वाजुकुम जे बीवियां जांदियां ने ते तां छड़ दिते ने। हज़रत उम्मे सलमान रज़ी अल्लाह तआला मेरे पाक पैगंबर दा सहाबी है। अल्लाहु अकबर हिजरत करने वास्ते निकल पे ने मक्के वालिया ने रास्ता रोक लिया। अल्लाह ससुराली आ जाते ने अबू सलमा आ उम्मे सलमा नू असा नहीं जान देना बीवी छड़ दी है। दाद के आ जाते ने अबू सलमा आ पुत्र असा नहीं जान देना। हजरत अबू सलमा को दुनिया का मालो मता भी छीन लिया जाता है। हजरत अबू सलमा कले तन तनहा मेरे पाक पैगंबर को पहुंच चुके ने। ताई ते कुरान ने कुर्बानियां दा जिक्र कीता कुल इनका आबाउकुम व अबनाउकुम व अज़वाजुकुम व अशीरतुकुम व अमवालुन इक़्तरफ़्तुमूहा व तिजारतुन तख़शौन कसादहा। ना इन्ना मालो दौलत दी परवाह कीती है, ना इन्ना ने तजारतां दी परवाह कीती है। सारा कुछ ही अल्लाह दे रसूल तो कुर्बान कर छड़े है। गौर करो सोने वीरा तवज्जो करना। एवें अल्लाह रब्बुल इज्जत ने अपनी कलामे पाक सूरह मुजादला अंदर नहीं फरमाया, फरमाया उलाइका हिज़्बुल्लाह। ओए मेरा गिरोह, ए मेरा गिरोह, ए मेरी जमात है, मेरा लश्कर है। फरमाया उलाइका हिज़्बुल्लाह अला इन्ना हिज़्बल्लाहि हुमुल मुफ़्लिहून। अल्लाह फरमांदे ने ते जड़ा अल्लाह दा लश्कर है वो कामयाब ही कामयाब है। ओदी इज्जत अंदर कोई बंदा फर्क नहीं ले आ सकदा। मेरे पाक पैगंबर जनाबे मुहम्मदुर रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम दे सहाबा। गौर करो सोने वीरा तवज्जो करना। कौन? मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे यार ने। आका अलैहिस्सलातु वस्सलाम नाल मुहब्बतां करने वाले, मेरे पाक पैगंबर अलैहिस्सलातु वस्सलाम दे नाल प्यार करने वाले और मेरे महबूब दे सहाबाजी मुकाम कार दे ईमान वाले और जिंदा एहतराम मेरे महबूब दे सहाबाजी मुकाम कार दे ईमान वाले जिंदा एहतराम। ओए आमिना दे चन दे प्यारे जानशीने हर थां फैलाया उन्हां मदनी दा दीने, हर थां फैलाया उन्हां मदनी दा दीने। ओए छा गए ज़माने उत्ते आका दे गुलाम कार दे ईमान वाले जिंदा एहतराम। वो सारे असहाब हैं बड़े बाकमाल, सुहैब रूमी फारसी ते हबशी बिलाल, सुहैब रूमी फारसी ते हबशी बिलाल। जिन्ना दे उस्ताद हैं खैरुल अनाम कार दे ईमान वाले जिंदा एहतराम। जेड़े हर वेले आका नाल रहंदे दूरी एक पल दी न कदी सहंदे। मेरे पाक पैगंबर अलैहिस्सलाम को आया, मेरे पाक पैगंबर दा दीवाना सोने महबूबा सानू इत्थे परेशानी होवे दौड़ के मस्जिद विच आ जाने तुहाडा मुखड़ा तक लईदा। जदों मुखड़े ते नजर पैंदी है अल्लाह सुकून दे देंदा। सोने परेशानियां मुक जांदियां ने ते जन्नत दे अंदर भी सोने जे तुहानू वेखना होवे तुहाडे नेड़े रहना होवे की करना पएगा। मेरे पाक पैगंबर फरमांदे ने कसरत नाल सजदे तुसी करया करो, अल्लाह मैं मुहम्मद दा गवांड दे छड़ेगा। अल्लाहु अकबर। जेड़े हर वेले आका नाल रहंदे दूरी
ایک پل دی نہ کدی سہندے اے حاضر غلامی وچ رہندے صبح شام کر دے ایمان والے جندہ احترام صحابہ کولو سانو اسلام ملیا کلمہ نماز تے قرآن ملیا اے کلمہ نماز جنہاں نے صحابہ دا انکار کیتا ہے نہ انہاں نو کلمہ ہی صحیح ملے ہے نہ نماز ہی صحیح ملی ہے نہ قرآن ہی صحیح ملے ہے اللہ اکبر نہ کلمہ بھی آپ ہی بنایا ہے قرآن بھی انہاں 40 سپاریاں والا بنایا ہے نماز بھی انہاں نے اپنی بنا لئیے جنہاں نے صحابہ دا انکار کیتا ہے اپنی قسمت تے فخر کریا کرتے ناد کریا کرتے کیا کر صحابہ کو لو سانو اسلام ملیا اوہ کلمہ نماز تے قرآن ملیا اوہ ہوندے نہ صحابہ اوہ ہوندے نہ صحابہ تے نہ آندہ اسلام کر دے ایمان والے جندہ احترام غور کر سونے توجہ کرنا میرے پاک پیغمبر علیہ السلام دے کون صحابہ اللہ رب العزت دا قرآن اس بات دا اعلان فرما رہے ہیں اللہ اکبر فرمایا ان الذین یعزون اصواتهم عند رسول اللہ اولئک الذین امتحن اللہ قلوبهم للتقوی لهم مغفرۃ واجر عظیم اللہ خالق کائنات فرماندے نے اللہ اکبر غور کر سونے آئے کون لوگ نے جڑے میرے پاک پیغمبر علیہ السلام دے کول اونچی آواز نال گل بھی نہیں کر دے گل بھی نہیں کر دے میرے پاک پیغمبر نو کئی مرتبہ اپنے یاراں کولو گل دہرا کے پوچھنی پیندی کی کہہ رہے ہو انج میرے پاک پیغمبر علیہ السلام نال آہستہ آواز نال گل کرن والے اللہ رب العزت فرماندے نے غور کریو سونیا توجہ کرن اللہ فرماندے نے جڑے میرے مصطفیٰ کول اونچی آواز نال گل نہیں کر دے اللہ سونے ہیں اتوں سی یا دلوں میں سن اللہ فرماندے نے غور کرنا فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم اللہ فرماندے نے میں نام دے دلاں نو چیک کیتے میں نام دے بلاں پہ کیمرے فٹ کیتے نے میں بڑی بریک بینی نالے نام دے دلاں دا امتحان لے اللہ سونے امتحان جو لے آجے کی بنیا فرمایا لتق میں نام دے دل وچ رب دا ڈر ویکھے میں نام دے دل وچ مصطفیٰ دی محبت ویکھی ہے اللہ سونے پھر سلوک کی جا جو اللہ فرماندے نے لہم مغفرۃ و اجر عظیم میں رب نے نہ سارے انو معاف بھی کر دیتے تے نانو اجر عظیم عطا بھی کر چھڑے میں نانو اجر عظیم دا مالک بنا دیتے اللہ اکبر غور کر سونے جنہاں مغفرت دی ڈگری رب دا قرآن دے وے جنہاں مغفرت دی ڈگری نبی سبحان دے وے جنہاں مغفرت دی ڈگری خود خالق کائنات دے وے اللہ اکبر جدا لچا لفنگا جو مرضی کہندہ چلا جائے انہاں دی عظمت اندر کوئی فرق نہیں آن لگے اللہ اکبر غور کر سونے کون میرے پاک پیغمبر دے صحابہ اللہ دی ذات تے توکل تے بھروسہ کرنے والے میرے نبی دے صحابہ اللہ اکبر لینج میرے پاک پیغمبر دا دیوانہ کار اندر آئے اللہ اکبر آ کر کے اپنی بیوی نو پوچھ دے اللہ والی کار اندر کچھ کھان واسطے ہے وے کہنے لگی کار اندر کوئی شے نہیں اللہ اکبر کہنے لگا اچھا انج کر تو اپنے کار اندر مصلی ڈال تے میں مسجد نبوی وچ چلے آواں میں
مسجد وال جا رہے آواں اللہ اکبر بیوی نے کرے اللہ نو یاد کرنا شروع کر دیتا ہے اللہ پیدا تو کیتا ہے تیری رزق بھی تو ہی دینا ہے اللہ سونیا تو ہی پیدا کرنے والا ہے تے اللہ کھانا بھی تو ہی کھلانا ہے اللہ اکبر خامند بھی ہیں جو مسجد دے اندر اللہ بے سامنے عرضاں پیا کردا ہے اللہ سونے ہے کہ تیری ذات پہ توکل تے بھروسہ ہے تھوڑی دیر تو بعد گھر اندر واپس آیا تے آگے پوچھدا کچھ بنیا کچھ شے نظر آئی کہنے لگی اور تا کوئی نہیں گھر اندر پئی چکی نے اپنے آپ ہی چلنا شروع کر دیتے ہیں میرے پاک پیغمبر علیہ الصلوۃ والسلام دی صحابیہ انج کپڑا بچھایا ہے تے آٹا پیچھے ہٹائی جا رہی ہے اللہ اکبر آٹا پیچھے ہٹائی جا رہی ہے کہنے لگی دل اندر خیال آیا میرا خامد بھکھا ہے انہیں روٹی کھانی ہے جلدی دے نال تندور وال گئی اگ بالن واسطے ویکھیا تندور روٹیاں نال بھریا پیا ہے تندور ہے روٹیاں نال بھریا پیا اللہ اکبر میرے پاک پیغمبر دا صحابی گھر اندر آیا اللہ اکبر کے حالات ویکھے نا تھوڑی دیر تو بعد پھر وہ دوجا خیال پتہ دے کراں آٹا آ کتھوں رہے انج کر کے جناب چکی دا پڑوا اوپر چکیا نا تے ویکھیا وچ کچھ بھی نہیں چکی بند ہو گئی آیا میرے پاک پیغمبر علیہ السلام دے کول سونیا محبوبہ اج تے بنیا بنایا کم ہی خراب ہو گئے آقا جی اج گھر پئی چکی چلن لگ پئی تے میں جناب اٹھا کے پڑوا چیک کرنا چاہے چکی بند ہو گئی میرے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میرے صحابی اگر تو چکی نہ روک دا قیامت تک چل دی رہنی سی تے پورے مدینے وچ آٹا سپلائی ہوندا ہی رہنا سی اللہ اکبر اللہ دی ذات تے توکل تے بھروسہ کرن والے میرے نبی دے صحابہ اللہ اکبر غور کریو سونیا ویرا توجہ کرنا میرے پاک پیغمبر جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دے یار کون یار میرے پاک پیغمبر علیہ السلام دے آئیے اللہ رب العزت دا قرآن اعلان فرما رہے ہیں فرمایا وَعِبَادُ الرَّحْمَنِ الَّذِينَ يَمْشُونَ عَلَى الْأَرْضِ هَوْنًا وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قالوا سلاما وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قالوا سلاما فرمایا اللہ دے بندے زمین دی اوپر چل دے نے تے بڑا آہستہ آہستہ قدم رکھ دے نے اگر کسے جاہل دے نال مقابلہ ہو جائے کہندے نے قالوا سلاما او بھائی میرا تیرے نال جوڑ ہی کوئی نہیں میری گل ہی کوئی نہیں اللہ اکبر اللہ والذین یبیتون لربہم سجدا وقیاما انہاں دیاں راتاں چار پائیاں پہ نہیں گزر دیاں بلکہ عرصاں والے رب دے سامنے روندیاں گزر دیاں نے حضرت علی رضی اللہ تعالی مسجد دی اندر نماز پڑھ دے پہنے مسجد دی چھت نو اگ لگ جاندی ہے محلے والے جمع ہوندے نے انہاں نے آ کر کے آگ بجھائی ہے آگ بجھا کر کے فارغ ہوئے نے حضرت علی نماز پڑھ کے فارغ ہوئے تے فرماندے نے ویریو کیویں کٹھے ہوئے ہو کیویں شور بپائے فرمایا حضرت تسی نہیں ہو جان دے مسجد دی چھت نو اگ لگ گئی ہے اسی اگ بجھار تانوں پتہ ہی نہیں چلیا حضرت علی فرماندے نے تسی دنیا دی اگ بجھا رہے سو میں جہنم دی اگ بجھا رہا سا اللہ اکبر والذین یبیتون لربہم سجدا وقیاما سجدے اور قیامہ دی اندر راتاں گزارنے والے اللہ اکبر غور کر سونیا توجہ کرنا اللہ اکبر لافظ ابن کثیر رحمہ اللہ نے ایک واقعہ نقل کیتے اس بھی پیش نظر حضرت علی رضی اللہ تعالیٰ دے خاندان دی اندر اللہ اکبر ایک مجوسی دے گھر اندر علی خاندان دی عورت آئیے اے اپنی بیویاں نو کہن لگا
لگا میں پورا واقعہ سنوانا مقصود نہیں، میں ایک گل سمجھانی چاہ رہے ہیں۔ اللہ اکبر اپنی بیویاں نو کہن لگا جے واقعی علوی خاندان دی عورتیں تے پھر رات ساری مسلے تے گزار دے گی۔ ساری رات مجوسی تھی او دی بیوی جناب حضرت علی رضی اللہ تعالیٰ دے خاندان دی عورت دی طرف نظران جما کے بیٹھے نے۔ وہی گل ہوئی ہے جناب اپنی بیٹیاں نو مسلے پہ کھڑیاں کر کے عرشاں والے رب اگے رونا شروع کر دیتے۔ اللہ اکبر لندہ رونا گڑ گڑانا بے کر کے مجوسی دے دیا سارا خانوادہ مسلمان ہو جان دے۔ اللہ اکبر غور کر اللہ بے قرآن نے ایمیں صفتاں بیان نہیں کی تھی ہیں۔ فرمایا والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یو تربیتہ کی دیاں سن میری تیری امی سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ عنہ فرما دیا نے میں پاک پیغمبر دے نال لیٹی ہوئیاں میرے مصطفیٰ نے سر سجدی اندر رکھے ہے انج میرے پاک پیغمبر دا سینہ کھول دا پہ ہے جی میں ہانڈی چلے تے کھول دیئے جی میں چکی دے چلن دی آواز ہوں دیئے انج میرے نبی دا سینہ کھول رہے ہے۔ اللہ اکبر اللہ تے محبوب کافی دیر سجدے اندر گزار دیتی میں سمجھیا پاک پیغمبر دی روح پرواز کر گی میں محبوب دا انگوٹھا پکڑ کے ہلائے میں نے محسوس ہویا پاک پیغمبر دا جسم حرکت دے اندر ہے کٹن راتا مسلے تے کھلوتے آن پیر سج جامن خدایا کھے نہ جاگتنا عبادت اے ہو جئی ہوئے لکھن دشمن بھی تعریفاں لیاقت اے ہو جئی ہوئے جڑے کنڈے سٹن راوچ اونا دیاں گٹھڑیاں چاوے دعا نال بخشاوے شرافت اے ہو جئی ہوئے والذین یبیتون لربہم سجدا وقیاما والذین یقولون ربنا اصرف عنا عذاب جہنم ان عذابها کان غراما اندے اللہ سونے سانو جہنم دی اگ تو بچا لے سانو جہنم دی عذاب تو بچا لے انہا ساعت مستقرم و مقام اللہ سونے بہت برا ٹھکان ہے والذین اذا انفقوا ولم یسرفوا ولم یقتروا وکان بین ذالک قواما اللہ دے رستی اندر خرچ کر دے نہیں اسراف نہیں کر دے تے کنجوسی دا مظاہرہ بھی نہیں کر دے بلکہ اپنی ذات تے دوسرے نو ترجیح دین دینے وَيُؤْثِرُونَ عَلَىٰ أَنفُسِهِمْ وَلَوْ كَانَ بِهِمْ خَصَاصَةٌ وَمَن يُوقَ شُحَّ نَفْسِهِ فَأُولَٰئِكَ هُمُ الْمُفْلِحُونَ۔ انج میرے پاک پیغمبر علیہ السلام تشریف فرمانے آن والا ہے سونیا کھانا کھانا ہے بھوک لگی ہوئی ہے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی انج گھٹ تو پکڑ لیندے لے کے اپنے کار اندر چلے جان دینے میرے پاک پیغمبر علیہ السلام دا صحابی اپنی بیوی نو جا کے کہن لگا نہیں اللہ والی نبی دا مہمان ہے اس کھانا کھانا ہے اندی اللہ والے کھانا اتنا کوئے اللہ اکبر اللہ اگر مہمان نو کھلا بھی تے اپنے واسطے کچھ نہیں اگر آپ کھا لیے تے مہمان واسطے کچھ نہیں بچے بھی بڑے بھوکے نے کہن لگا انج کرنا بچیاں نو اج کو لالچ دے کے سلا دے کھانا مہمان دے سامنے لے آ
کرے وے نام تیرے تو اے محبوبہ اے لکھ ہووے جندوارا اے کترا کترن میرا اے کترا کترن میرا میں تد بھی مول نہارا اللہ فرمان دینے سے صبر دا بدلہ میں انہوں دے رہا خالدین فیہا حسنت مستقرم و مقاما عالی شان جنتاں دا مالک اللہ نے بنایا ہے میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ نو بنایا ہے اللہ اکبر اللہ فاق مفلحون میرے پاک پیغمبر دے صحابہ کامیاب ترین جماعت میرے پاک پیغمبر علیہ السلام دے صحابہ اللہ اکبر غور کرو سونے توجہ کرنا میرے پاک پیغمبر دے صحابہ نال محبت کر لیجئے پیار کر لیجئے اللہ بھی قسم رب دنیا پہ عزتاں دے گا اللہ دنیا تی شانہ عطا فرمائے گا اللہ اکبر لا آقا دیا یاران لال دل سودائے پیار دا کرینا تو ڈھل آقا دیا یاران لال دل سودائے پیار دا کرینا تو ڈھل وکھر انعام کی تے رب سائیتا رضی اللہ تمغا خوب ہے ملا رضی اللہ تمغا خوب ہے ملا رب والو جنتی مکان گئے مل آقا دے یاران لال دل آقا دے اشارے آتے جیڑے چل گئے بال دے انگارے آتے پاویں جل گئے آقا دے اشارے آتے جیڑے چل گئے بال دے انگارے آتے پاویں جل گئے پیار دے انداز وچ آئی نہ کو ڈھل آقا دے یاران لال دل سارے اصحاب دے چار سردار ابو بکر غنی حیدر قرار ابو بکر عمر غنی حیدر قرار انہاں بھی غلامی نال سونا ویسے مل آقا دے یاران لال دل علامہ شہید نے بھی بازی جیتی ہے کعبے دے امام تصدیق کی تھی ہے کعبے دے امام تصدیق کی تھی ہے صحابہ نال قبر دی جگہ گئی مل آقا دے یاران لال دل جنگلاں بے جانور کر گئے حیا جنگلاں بے جانور کر گئے حیا زیادہ بیداراں وچ نہ تو لکھا میرے سونے آقا دا دکھاں بھی نہ تو دل آقا دے یاران لال دل سودائے پیار دا کری نہ تو دل اللہ فرمان دینے الذین یؤمنون بالغیب ویقیمون الصلاۃ ومما رزقناہم ينفقون والذین یؤمنون بما انزل الیک وما انزل من قبلک وبالآخرۃ ہم یوقنون اولئک علی ھدی من ربہم وَأُولَئِكَ هُمُ الْمُفْلِحُونَ میرے نبی دے یاراں دی جماعت کامیاب لوگاں دی جماعت ہے اللہ فرماندے نے میں 100/100 نمبر دے کے انہوں پاس کیتے
میں انہاں دے دلاں تک نو چیک کیتا ہے، انہاں ساراں دے دل بھی مینوں ایمان والے تقوی نہ لبریز نظر آئے نے۔ اللہ اکبر، اللہ جیڑی نعمت اللہ نے جنتیاں نو سب تو آخر تے جنت وچ دینی ہے، اور رب نے انہاں دنیا پہ دے کے دسیا لوگوں اے میرے مصطفیٰ دی جماعتیں جنہاں میرے مصطفیٰ دے اشارہ عبرو تے اپنا سب کچھ قربان کر دیتے۔ اللہ خالق کائنات کو دعا ہے اللہ رب العزت مینوں تے انہاں دے نقش قدم تے چل کے اپنی زندگی بسر کرنے دی اللہ توفیق عطا فرما دے۔ وما توفیق الا باللہ۔